درکیندہ درکیندہ سونے محمد دیاں قدماں نال آ کے اپنے منہ نوں لاندا ہے سونے محمد دیاں قدماں نوں چومدا ہے سونا محمد ویکھدا ہے کہ پیراں نوں کی شے پیا لگدی ہے ویکھیا تے سونے دا نوجوان صحابی تے زندگی دے آخری ساہ نے سونے محمد نے سر چا کے جھوڑی دے اندر رکھیا ہے قربان جاواں صحابہ تواڈیاں قسمتاں تو بھی دنیا تو جا رہے نے تے سونے محمد دی گود مل رہی ہے سیسا اپنا سر جڑا ہے رشکا کے سونے محمد دے قدماں نوں بوسا دیندا ہے نکل جائے دم تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے سونے محمد دے قدماں نوں بوسا دے رہا ہے عرض کردا ہے اللہ دے پیغمبر میرے تو خوش نصیب بھی کائنات دے اندر کوئی ہو سکتا ہے دنیا تو جانیاں پیا جس نوں بوسے محمد دے قدماں دے مل گئے صحابہ اکرام سونے نال